مولوی جی دم کر دے وہ مولوی جی مینوں دسو میں کی پڑھیا کراں مولوی جی مینوں کوئی پھوک ہی مار دیو مینوں مولوی جی کوئی وظیفہ ہی دس دیو نا مینوں تے اے مرد ہے کوئی آندے مینوں شوگر ہو گئی ہے کوئی آندے کہ مینوں جناب گٹیاں گوڈے اندر درد ہو گیا ہے کوئی آندے کہ مینوں بلڈ پریشر دی مرض لگ گئی ہے تے کوئی آندے مینوں تے دمے تے ساں چڑھ جاندے کوئی آندے جسم اندر درداں ہوندیاں نے کوئی آندے میرے سر پیڑ نہیں جاندی تے کوئی آندے میں دل دا مریض ہاں تے کوئی آندے مینوں کوئی مرض تے کوئی آندے مینوں کوئی مرض تے کوئی آندے مینوں کینسر تے دما تے میرے گوم گردے نہیں ٹھیک تے میرے میدے نہیں ٹھیک تے مینوں پتھری تے مینوں فلاق ہے نا آؤ لوگو میں ساریاں بیماریاں دا اکو نسخہ تینوں حدیث نبی دی روشنی اندر دس دیندا وا ایک چیز دی عمل کر لو اللہ ساریاں بیماریاں کو لو شفا دے دے گا ایک چیز تے ملک گل میری نہیں ہے مسئلہ میرا نہیں ہے نسخہ میرا نہیں بلکہ نسخہ اللہ دے نبی نے دسیا وے اے نسخہ حدیث دا نسخہ ہے اے نسخہ میرے نبی دی زبان نبوت چ نکلیا ہے میرے نبی فرماتے نے لوگو اللہ نے کلونجی دے اندر ہر بیماری دی شفا رکھی ہے اللہ نے کلونجی دی اندر ہر بیماری دی شفا رکھی ہے نا اے کلونجی استعمال کرو پانی دے اندر پا کے استعمال کرو کھانے تو پہلے صبح دوپہر شام استعمال کرو نا ساریاں بیماریاں ختم ساریاں مرض بھاویں شوگر ہے بھاویں کینسر ہے بھاویں دم ہے بھاویں جناب بلڈ پریشر ہے بھاویں جناب جو بھی ہے نا گٹے گوڑے درد ہے نا ساریاں بیماریاں ختم سب ٹھیک کیونکہ میرے نبی نے فرمایا حدیث اندر لوگو کلونجی اندر ہر رضی اللہ نے ہر بیماری دی شفا رکھی ہے نا میرے نبی دے کول ایک صحابی آ گیا آندے سونیا میرے بھرا دا پیٹ او دے اندر تکلیف ہے میرے نبی نے فرمایا شہد پلا دے شہد اندر شفا ہے انہیں کیا سنیا کوئی نہیں ٹھیک آیا فرمایا ہور کھوا دے سنیا کوئی نہیں ٹھیک ہویا فرمایا ہور کھوا دے سنیا کوئی نہیں ٹھیک ہویا فرمایا ہور کھوا دے آندے سنیا کوئی نہیں ٹھیک آیا میرے نبی فرماندے نے اوے شہد اندر شفائے تیرے بھائی دے پیٹ اندر خرابی ہو سکتی ہے شاید اندر شفا ہے تیرے بھائی دا پیٹ جھوٹا ہو سکتا ہے لوگوں شاید اندر بھی شفا ہے کلونجی اندر بھی شفا ہے میری مائیاں بہناں تے بابے تے نوجوان جنیاں بیماریاں نے جڑیاں بیماریاں نے میرے نبی دی حدیث دا نسخہ کلونجی استعمال کرنا تہاڈا کم ہے ساریاں بیماریاں کو شفا دینا میرے رب دا کم ہے ایڈی موسی بیماری والا بندہ ایڈی موسی بیماری والا بندہ میں کلونجی دے نال ٹھیک ہوندا ویکھیا ہے جڑا آندا جی میں تے ڈاکٹر چھڈیا کوئی نہیں میرا پتہ ہی نہیں لگدا میں بیماری کی ہے کلونجی استعمال کیتی اللہ نے ٹھیک کر چھڈیا ہے کینسر دا مریض لا علاج کلونجی دے استعمال نال اللہ نے ٹھیک کر چھڈیا ہے دل دے وال بند کلونجی استعمال اللہ نے ٹھیک میں ایسے مریض ویکھے نے کہ جڑے لا علاج سن جنہاں دے علاج کوئی نہیں سی میں انہاں نو حدیث دا نسخہ دسے کلونجی استعمال کرو قسم رب دی اللہ بڑے بڑے مریضاں نو ٹھیک کر دیندا ہے کیوں ساڈا ایمان نے ہر مسلمان دا یقین تے ایمان ہونا چاہیے جہان غلط ہو سکدا ہے نہ رب دے قرآن اندر شک ہے نہ نبی دی زبان اندر شک ہے جدو حدیث اندر آ گیا میرے نبی نے فرمایا کلونجی شفا ہے